اتھے نال ایک فقیر ہور دی گل سنا کے پھر آپ دا کلام بھی سناواں گا۔ ایک بابا فضل شاہ کلیامی ہوئے نے، تاجدار گولڑا دے دور دے اندر آپ دا دربار شریف روات شریف راول پنڈی دے نال کلیام شریف بڑا مشہور آستانہ ہے۔ آپ بڑے مست جے فقیر سن، بابا فضل شاہ کلیامی دوستی انہاں نال، محبت انہاں نال حضرت پیر مہر علی تاجدار گولڑا دی سی۔ آپ مست جیسا توجہ فرما، نماز نہیں سن پڑھ رہے، نماز تھڈو نہیں سن پڑھ رہے، پہلے دن تو ہی پڑھی نہیں۔ حضرت بابا فضل شاہ کلیامی نے حضرت مہر علی گولوی نو عرض کیتا گیا، سونیا کہو جے بندے نال یاری لائی او تے نماز فرض بھی پڑھدا ہی نہیں، فرض خدا دا ہی نہیں پڑھدا، اینو چھڈ نہیں دیندے۔ آپ فرماندے نے مینوں سارے عالم آکھن بابے فضل شاہ نو چھڈ دے، میں نہیں چھڈنا۔ تے آپ دے آستانے دے درویش آکھیا جے بابے ہوراں نال پیار ہے تے پھر بابے ہوری نماز نہیں پڑھ دے، تسے بھی نہ پڑھو، بابے ہوری چھڈ دے نے، تساں کیوں پڑھ دے؟ تاجدار گولڑا نے فرمایا سارے عالماں دے کہن تے میں بابے نو نہیں چھڈ سکدا، تے مینوں بابا جی آکھن نماز چھڈ دے، میں بابا جی دے کہن تے نماز بھی نہیں چھڈ سکدا۔ نماز اپنی تھان دے، بابے دا پیار اپنی تھان دے۔ کسے عرض کیتی تاجدار گولڑا نو حضور نماز کیوں نہیں پڑھ دے؟ آپ نے فرمایا اللہ دے بندے ہو تاں نہیں پڑھ دے، انہاں نو پہلے دن تو ہی اللہ نے اپنے عشق وچ مستی نہ کر لیا ہے، نماز شریعت وال دھیان جان دتا ہی نہیں، نہ دل فارغ ہویا ہے، نہ نماز وال دھیان گیا ہے، نہ نماز سکھی نہ پڑھیے۔ جدوں دھیان ہی نہیں گیا، توجہ ہی نہیں گئی، ایک یار نے اپنے حالت مست کر لیا ہے، معلوم ہویا جے بابا فضل شاہ کلیامی وہ رب دے عشق دے مستی دے اندر گم ہو گیا ہے، نماز تک دی خبر نہیں خدائی دی کی ہونی۔ پھر خواجہ فرید ورگے جی آپ فرماؤن بیٹے بھئی کل نہ کائی، بیٹے دی بھئی کل نہ کائی، الف کی تم الف کی تم بے وسوے میاں جی، الف کی تم بے وسوے میاں جی، الف ہی کم ہم بسوے میاں جی، الف ہی کم الف ہی کو ہم بس وے میاں جی، الف ٹھپ رکھ فقہ اصول دے مسئلے، ٹھپ رکھ فقہ اصول دے مسئلے، باب بیروں دا باب بیروں دا دس وے میاں جی، الف ہی کو ہم بس وے میاں جی، الف ہی کو۔ اللہ اکبر۔ توجہ ہے، توجہ ہے، ذرا بولو سبحان اللہ۔
اگے کی فرماندے میرے خیال تو زبان حال نال استاد نو ہی کہہ رہے ہیں